ایک خواہش، یہ جو کلام پڑھنے جا رہے ہیں ایک خواہش مدینہ شریف کی حاضری کے حوالے سے سماعت فرمائیں۔ جی کر دے مدینے دے آسایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کر دے مدینے دے آسایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کر دے مدینے دے آسایاں۔ کدا جی کر دے؟ سارے دا جی کر دے تے منا رل کے آکھو جی کر دے مدینے دے آسایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کر دے مدینے دے آسایاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدایاں، گدایاں کاسا پھڑ کے کراں میں گدایاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدایاں، گدایاں کاسا پھڑ کے کراں میں گدایاں، مدینے دیاں ہون گلیاں، جی کر دے مدینے دے آسایاں، مدینے دیاں ہون گلیاں۔ اور آواں کولی کرو منظوری، اوتھے زندگی ہو جائے پوری، آواں کولی کرو منظوری، اوتھے زندگی ہو جائے پوری، بس اوتھے زندگی ہو جائے پوری، پھر کدے نہ جدائیاں، جدائیاں پھر